سیدنا صدیق اکبر فرما دینا میرا بیلی علی کتھے وے آکھیا علی نو بلاؤ جڑے ویلے علی آ گئے میرے والا ویکھیا جائے نوجوانوں توجہ کرے آ جائے علامہ جامی شواہد النبوت دے اندر لکھ دینا علی دا ہاتھ صدیق نے پکڑے پکڑ کے صدیق علی دے ہتھاں ول ویکھی جا رہے ہیں تے آندن یار صدیق اے او ہاتھ ہے جنہ ہتھاں نے مصطفیٰ نو غسل دتا وے آکھیا انہاں ہتھاں دے نال مینوں بھی غسل دینا آئی نوجوانوں توجہ کرے آ جائے علی دیاں اکھاں دے وچ آنسو نے تے یار جاندا ہوے او یاراں نو پوچھو جی تو یار جاندے نے سیدنا صدیق اکبر فرما دینا یار علی جدوں میں دنیا تو تر جاواں میرا جنازہ پڑھ گئے میری چار پائی چک گئے نبی دے روزے دے پار رکھیا جائے تے جا کے آکھیا جائے کملی والے آؤ تمہارے بچپن دا یار آیا میں تمہاری جوانی دا یار آیا میں تمہارے بوڑھے پہ دا یار آیا میں تمہاری کار دا یار آیا میں بازار دا یار آیا میں جن نبی پاک کے روزے دا بوا کھل جائے منو نبی پاک دے پہلو وچ دفن کر دے ہو جنا کھلے جنت البقیع دے وچ جگہ بڑی ہے منو اوتھے دفن کر دے آ جائے نوجوانوں صدیق اکبر جڑے ویلے انج کر کے آپ کی روح پرواز کر گئی خدا دی قسم او صدیق نبی عرشاں تے پتر جاوے اوتھے ہی صدیق دیاں آوازاں آوندیاں نے نوجوانوں تھلے نبی ہوے نبی کاریاں نبی باریاں صدیق نال نال نوجوانوں صدیق دا جنازہ پڑھیا گیا حضرت عمر نے جڑے ویلے غالباً جنازہ پڑھایا انج کر کے جڑے ویلے چار پائی چکی ہے موڈیاں دے اوتے رکھی ہے نوجوانوں نبی دے روزے دے سامنے رکھ دیتی علی بول کے آندے نے کملی والے تمہارے بچپن دا یار آیا جائے تمہاری جوانی دا یار آیا جائے تمہارے بڑے پہ دا یار آیا جائے نوجوانوں راوی لکھدا وے انج کر کے اندروں آواز آئی ہے لے آؤ یار نو یار دی چولی دے وچ پا اللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا سے بلند رتبہ پڑھیے الصلاۃ والسلام
علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ. مل کے پڑھیے صلاۃ. محبت نال مل کے کوئی لب خاموش نہ رہے. الصلاۃ والسلام وعلی آلک واصحابک یا خاتم النبیین. صدیق نبی دا جانیے صدیق نبی دا جانیے. پڑھیے صدیق نبی دا جانیے صدیق نبی دا جانیے. تسی بھی جان بن جو صدیق نبی دا جانیے. صدیق دا ہور نسانیے صدیق نبی دا جانیے. بولو بولو صدیق نبی دا. انج نہیں محبت نہ بولو صدیق نبی دا. یہ صدیق نبی دا جانیے. صدیق دا غور نسانیے صدیق نبی دا. جو رب صدیق نو بخشیاں نے جو رب صدیق نو بخشیاں نے جو رب صدیق نو بخشیاں نے او شانہ کسے نہ پایا نے او شانہ کسے نہ پایا نے. صدیق نبی دا جانیے صدیق نبی دا. ابو بکر تو تن من واردیاں ابو بکر تو تن من واردیاں کری اپنی جان نثاری دیاں. ابو بکر تو تن من واردیاں کری اپنی جان نثار دیا کری اپنی جان نثار دیا کر اپنی جان نثار دیا. ربی آکھیا سچیاں نالی رلو اساں نال صدیق دے لائیاں نے. توجہ نہیں کی تھی. آکو سبحان اللہ.
ابو بکر تو تن من وار دیاں کری اپنی جانی نثاری دیاں ابو بکر تو تن من واری دیاں کری اپنی جان نثار دیاں رب آکھیا سچیاں نالی رلو اساں نال صدیقین دے لائیاں نے صدیق نبی نیے صدیق نبی تا جانی انج پڑھو سوکھا ہو گیا صدیق نبی دانی صدیق نبی تاجانی یہ صدیق نبی تاجانی یہ صدیق نبی تاجانی اللہ کریم دی حمد و ثنا تو بات درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیت سرکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبہ حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ عالیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو اللہ کریم دا لاکھ لاکھ کروڑ ہا مرتبہ شکر ہے کہ خالق کائنات نے اج دے اس بابرکت دہاڑے نو ساڑھے واسطے ذریعہ باعث برکت بنایا تسی تے میں چل کے اللہ دے گھر تے اندر آن کے نماز جمعہ دی ادائیگی واسطے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے عاشق دیاں گلاں سن تے سنن واسطے تے سناون واسطے حاضر ہاں دعائے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے میرے دوستو غالباً کو 3-4 جمعۃ المبارک تھے اسی شروع ہاں حضرت سیدنا صدیق اکبر آپ دی سیرت گفتگو کی تھی جا رہی اور بے تفصیل بچپن جوانی نبی پاک دے نال وقت سارا آپ احباب نے تفصیلاً اس نے سماعت بھی فرمایا تو باقی آج دا خطبہ جمعۃ المبارک حضرت سیدنا صدیق اکبر دے وصال دے گفتگو کی تھی جائے گی بغرنا اس بات نو موضوع نو جتنا بھی طول پکڑیا جائے لمبا کیتا جائے یہ نہیں مک سکتا تو میرے دوستو جمعہ دا دیاڑا ہوئے آخری حج ہوئے 9 ذوالحج شریف دا دیاڑا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی اٹھنی تے سوار ہوں حضور ایک خطبہ ارشاد فرما رہے نبی پاک خطبہ ارشاد فرما لینے کے خطبے دے دوران ہی اللہ نے قرآن نازل کی تھا قرآن پاک دی جڑی مایا کریمہ پڑھی الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَدِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينَ جبریل قرآن لے کے آ گئے مالک نے آکھا محبوب آج دے دیاڑے تواڈے واسطے کامل کر دیتا گیا تواڈے دین نے دین مکمل ہو گیا
صحابہ ایک دوجے نو مبارکاں دے رہے او دین جڑا آدم تو چلیا اج مکمل ہو گیا ہے صحابہ گلے پہ مل دے خوشیاں منائیاں جا رہی ہیں مبارکاں دیتیاں جا رہی ہیں ایک دوسرے نو گلے ملیا جا رہا ہے مبارک دیتی جا رہی ہے اج دین مکمل ہو گیا دین مکمل ہو گیا صحابہ دے وچ ایک وہ صحابی کھڑے نے جنہ دیاں اکھاں نم نے آنسو نے اکھاں دے وچ کون تاجدار صداقت سیدنا صدیق اکبر صحابہ مبارکہ پہ دینے نے ایک دوجہ نے مبارک دیتی جا رہی ہے مبارک ہوئے اج دین مکمل ہو گیا اج دین مکمل ہو گیا مبارکہ دیتیاں جا رہی ہیں لیکن سیدنا صدیق اکبر دیاں اکھاں دے وچ چھم چھم آنسو نے روندے پہ نے ایک صحابی نے پکڑیا صدیق اکبر نو فرمان لگے یار صدیق اج خوش ہونا چاہیے دے اج دا دیاڑا تے خوشی دا دیاڑا وے اج دین مکمل ہو گیا ہے تے تسی روندے پہ ہو صدیق اکبر فرماتے نے پتہ کدھر اشارہ ہے جب دین مکمل ہو گیا تے اس تو پتہ یہ لگتا ہے کہ میرے جانی نے تور جانا ہوئے محمد نے چلا جانا ہے حضور دنیا تو چلے جان گے صدیق اکبر ٹاما مار کے روندے نے توجہ ہے میرے دوستو صدیق اکبر اتنا روئے اتنا روئے اتنا روئے پھر ایک وہ بھی وقت آیا یاد رکھیا جی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور بیمار ہو گئے نبی پاک بیمار ہو گئے بیماری نے اتنی شدت پکڑ لئی حضور چل کے نہیں آ سکتے صحابہ دا جمع غفیرے نماز دا وقت صحابہ مسجد تشریف فرمانے جنہ دے وچ ابو بکر بھی کھڑے نے عمر بھی کھڑے نے عثمان بھی کھڑے نے علی بھی کھڑے نے عشرہ مبشرہ بھی کھڑے نے مہاجرین تے انصار بھی کھڑے نے سارے کھڑے نے انتظار ہو رہا نبی پاک حضور دا انتظار ہو رہا میرے کریم آقا بیمار ہو گئے تے سرکار نے حکم دیتا میرے نبی نے بخاری شریف دے بھی الفاظ نے اور صاحب مشکات نے بھی نقل کیتے حضور نے پیغام بھیجے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پیغام بھیجیا کی پیغام مرو ابا بکر فلیصلی بالناس جاؤ میرے ابو بکر نو حکم دیو لوگاں نو نماز پڑھا میرے ابو بکر نو حکم دیو کہ لوگاں نو نماز پڑھان حضرت اما عائشہ صدیقہ نو پتہ لگیا کام گئیاں آپ فرماندے نے ماں زاگتے ننہ والے ہاتھ جوڑے سونے میرا بابا نماز پڑھائے تو اڈے مسلے تے کھڑا ہو گیا آپ نو تے پتا کہ میرے باپے دا دل بڑا نرم ہے میرے باپے دے کلوں تے برداشت نہیں ہونا کہ تسی نہ ہو تے میرا بابا مسلے تے کھڑا ہو جائے انہاں دا دل بڑا نرم ہے انہاں کو نہیں کھلوتا جانا میرے دوستو نبی پاک نے پھر رکھیا جاؤ ابو بکر نو حکم دے وہ نماز پڑھانا پھر رکھیا جاؤ ابو بکر نو حکم دے وہ آپ دوبارہ پھر الفاظ رپیٹ پیاں کر دیاں نے آپ آندیاں نے نہیں میرے باپے دے کلو بڑا نرم دلے انہاں کو برداشت نہیں ہونا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت دی نگاہ دے نال جلال آیا آپ نے پھر رکھیا جاؤ ابو بکر نو حکم دے وہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو حکم گیا نوجوانوں ابو بکر پتہ نہیں کس حوصلے دے نال مصلی امامت اتے کھڑے ہوئے نے حضور دی دوسری بی بی حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے یا رسول اللہ ابو بکر نو تسا مصلی تے کھڑا کیتا ہے حضور فرماندے نے میں نہیں کھڑا کیتا پوچھیا جے تسا نہیں کیتا تے پھر کن نے کھڑا کیتا ہے آکھیا رب نے کھڑا کیتا مسلے دوتے اللہ نے ابو بکر نو کھڑا کیتا ہے میرے دوستو میرے نبی نے اپنی زندگی دے وچ ابو بکر نو مسلے تے کھڑا کیتا توجہ ہے
ابو بکر مصلی دے کھڑے ہو گئے، مقتدی کون ہے؟ عمر فاروق، عثمان غنی، مولا علی، عشرہ مبشرہ، انصار مہاجرین، سارے بڑے بڑے صحابہ مقتدی نے۔ مقتدیاں دی یہ شان ہے تے جڑا مصلی تے کھڑا وے اس دی کنی اونچی شان ہوئے گی۔ کسے نو امام مسجد انتظامیہ بنا دی، کسے نو امام محلے دار بنا دینے، کسے نو امام یار بلی کہہ کے اس نو کہندے نے چل بھی تو امامت کرا، کسے نو کوئی پر صدیق کے اوے کہ جنو میرے نبی نے مصلی تے کھڑا کیتا ہوئے۔ او سیدنا صدیق اکبر، صدیق اکبر نے میرے نبی دی حکم دیتے فرمایا اتھو تک پڑھیا، صدیق اکبر مصلی تے کھڑے ہوئے، سامنے سرکار دا مکھ نظر نہیں آیا، تڑپ کے صدیق اکبر ایسی وجدانی کفی صدیق اکبر دوتے۔ ایک او بھی بکسی نوجوانوں، نماز دا وقت ہے کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ انتظار پہ کر دینے، بیکھیا نبی پاک نہیں تے صحابہ نے صدیق دے دامن تو پکڑے، توجہ ہے، صدیق دے دامن تو پکڑ کے مصلی امامت کھڑا کر دیتا، کیونکہ صحابہ نے بھی پتا سی کہ محمد تو بعد جن نے وارث بننا ہے وہ صدیق اکبر ہے۔ یار معراج دی رات ہوئی، 1,24,000 پیغمبر ہون، انہاں سارے پیغمبران دے وچوں جبریل میرے نبی دے دامن تو پکڑ کے مصلی امامت کھڑا کر دے وے، سارے نبی کھڑے نے، کسے نبی نے اعتراض نہیں کیتا، کسے نے نہیں آکھیا سی بھی نبی ہاں سانو کیوں نہیں کھڑا کیتا۔ معراج دی رات میرے نبی دے دامن تو پکڑ کے جبریل مصلی تے کھڑا کرے تے کوئی نبی اعتراض نہیں کردا، تے میرے دوستو تے جس نو محمد مصلی تے کھڑا کرے، جس نو محمد مصلی تے کھڑا کرے، علی بھی کھڑے نے، سب نے، میرے نبی نے صدیق اکبر آؤ، صحابہ نے صدیق اکبر مصلی تے کھڑا کیتا، سیدنا صدیق اکبر اللہ اکبر پہلی رکعت آپ نے پڑھائی، دوسری رکعت کی طرف جا رہے ہیں، تھوڑی دیر گزری نبی پاک تشریف لے کے آئی، میں تھوڑا جا پیچھے چلا گیا ماں، نبی پاک تشریف لے کے تے نبی پاک ہولے ہولے آن کے پچھلی صف دے وچ کھڑے ہو گئے، اللہ اکبر، مصلی تے کون کھلوتا ہے؟ نہیں بولے اچھا بولو سبحان اللہ، نہیں انجنی ہاتھ چوکے ڈٹ کے بولو سبحان اللہ۔ مصلی تے کون کھڑا ہے؟ صدیق اکبر ہیں، صحابہ بھی پیچھے نے، میرے نبیان کے انج کر کے نماز نیتی، نوجوانوں ایک صحابی دے نال سرکار کھڑے نے، صحابی نے انج کر کے نا سانس لئی، ساچ ہوا گئی، ہوا چ نبوت مصطفیٰ دی خوشبو گئی، صحابی تڑپ گئی، پتہ لگ گیا نبی پاک آگے نے، انہیں نال دنوں کونی ماری، سرکار آگیا، انہیں نال دنوں کونی ماری، انہیں اگلے نو، انہیں اس تو اگلے نو، انہیں اس تو اگلے نو، ساریاں صفان دے اندر کھل بلی مچ گئی، توجہ ہے تے محبت نہ بولو سبحان اللہ، اجنی ٹٹ کے بولو سبحان اللہ۔ آؤ نوجوانوں توجہ کرنے جڑے ویلے ان کر کے صحابہ نو پتہ لگیا میں نبی پاک کی آگئے، صحابہ نے نماز دے اندر ہی رستہ بنا دیتا، میرے نبی تورے پہلی صف دے میں چی آگئے، جدو صحابہ نے رستہ بنایا نبی پاک پہلی صف دے میں چی آگئے، ادھر صحابہ نے اپنے ہاتھاں تے ہاتھ مارے، صحابہ کہندے نے ہاتھاں دے نال ہاتھ وجن آواز پیدا ہوئے، صدیق نو پتہ لگ جاوے، پچھے ویکھ محمدی آگئے، سیدنا صدیق اکبر نماز پڑھائی جا رہے ہیں، صحابہ ہتھاں تے ہتھ مار دے ماری جا رہے ہیں، آدھر صدیق
واری مڑ کے پیچھے میں گلا سیدنا صدیق اکبر نے سا لیا ساتھ ہوا گئی ہوا دے وچ نبوت مصطفیٰ دی خوشبو گئی صدیق نے انج کر کے نماز دی حالت دے اندر مڑ کے پیچھے میں کھیا نوجوانوں صدیق تڑپ گئے پتہ نہیں لگدا اگے کھلواں یا پیچھے آ جاواں کدی محمد نو ویکھ دے نے کدی کعبے نو ویکھ دے نے تے کی آندے نے نماز پڑھا یا میں تے ول ویکھاں مینوں کعبہ بھول گیا یا ترے ناسام سلطا اکو یار دی فکر پہ آئے صدیق اکبر نے مصلی چھڑیا مصلی چڑھ کے پیچھے آ رہے ہیں نوجوانوں میرے نبی نے اشارہ کیتا صدیق نماز پڑھائی جاؤ صدیق پیچھے آ رہے ہیں نوجوانوں میرے نبی نے پھر اشارہ کیتا صدیق نماز پڑھا نوجوانوں توجہ کرے آ رہے صدیق نے مصلی چھڑیا میرے نبی مصلی تے آ گئے صدیق میرے نبی دی اقتدا پہ کر دینے صحابہ صدیق دی پہ کر دینے آن نوجوانوں توجہ کرے آ رہے جیڑے میرے نماز مکمل ہوئی ہے میرے نبی نے صدیق نو آکھیا صدیق میں تینوں آکھیا جی نماز پڑھائی جا سیدنا صدیق اکبر فرما دے رہے اکھاں دے وچ موٹے موٹے اتھرو آ گئے عرض کیتی مازاق دے نانا والے آؤ ابو قحافہ دے پتر دی کی جرات ہے تیرے اگے کھڑا ہو گئے ابو بکر نماز پڑھاوے میرے نبی نے فرمایا صدیق پھر بھی نماز پڑھائی جاندہ عرض کیتی کملی والے عشق کی اجازت نہیں سی دیندہ میں تیرے اگے کی میں کھڑا ہو جاواں عرض کیتی کملی والے جے میں توانو چھڑ کے نماز پڑھائی جاندہ میری نماز بھی ٹوٹ جانی سی رب نالو رشتہ بھی ٹوٹ جانا توجہ ہے میرے دوستو سیدنا صدیق اکبر دیکھو کیسا عشق صدیق اکبر پھر ایک او بھی وقت آیا نوجوانوں توجہ ہے تو مبنہ بولو سبحان اللہ میرے نبی اتنا بیمار ہو گئے نوجوانوں یاد رکھے جے آخری کڑیاں پچھلے جمعۃ المبارک تھی گارے 100 تک سفر تساں سماعت کیتا مدینہ مڑ قافلہ آیا مدینے والے نے استقبال کیتا میرے نبی دا درمیان دے وچ واقعات ہوئے بڑی طویل گفتگو کئی جمعے لگ سکتے ہیں لیکن آج میں سے مکمل کرنا چاہنا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نوجوانوں وقت گزرتا گیا سیدنا صدیق اکبر انج دا وقت آیا پھر ایک دیارے حضور اتنا بیمار ہو گئے نوجوانوں توجہ ہے تے مبنہ بولو سبحان اللہ اللہ سلام رکھے انج نے ڈٹ کے بولو سبحان اللہ میں اس درد نو بیان کرنا چاہنا اس میں تکلیف تے دکھ نو بیان کرنا چاہنا سنیا جے نوجوانوں دروازے تے دستک ہوئی نہیں بولے مبنہ بولو سبحان اللہ بوا کیڑا محمد دا بوبے تے دستک ہوئی دروازے تے کیمیں دی دستک ہوئی سنو تڑپ جاؤ گے ایک بار سارے ہاتھ چکے بولو سبحان اللہ اللہ سلام کے ڈٹ کے بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں جن کر کے دروازے تے اتے دستک ہوئی ہے انج کر کے جڑے میرے دروازے تے دستک ہوئی ہے پوچھیا کون ہے سیدہ فاطمہ زہرا فرما دیا نے کون ہے
آمن والے نے آکھیا میں ایک پینڈو آیا وا میں ایک عرابی آیا وا پوچھیا کدھر آئے ہو او نیان کے آکھیا میں محمد دا پتہ لینے آیا وا سیدہ زہرا پاک فرماندیاں نے آندیاں میں آن والے چلا جاؤ میرے بابے دی طبیعت ٹھیک نہیں کل آیا جے نوجوانوں اگلا دیانا آیا پھر دروازے دی اتے دستک ہوئی پوچھیا کون ہے آکھیا میں پینڈو آیا وا کملی والے دا حال پوچھنا آیا وا سیدہ زہرا پاک فرماندیاں نے بیان والے لگا جاؤ میرے بابے دی طبیعت ٹھیک نہیں کل آیا جے نوجوانوں تیسرا دن آ گیا آن کے آمن والے نے دروازے تے دستک دیتی ہے پوچھیا کون ہے فاطمہ فرماندیاں نے کہنا ہے آکھیا میں پینڈو آیا وا محمد دا حال پوچھنے آیا وا نوجوانوں توجہ کرے آ جاؤ اور سیدہ فرماندیاں نے بیان والے چلا جاؤ میرے بابے دی طبیعت نہیں ٹھیک میرے کریم آقا دے کنا دے وچی آواز پہنچی سرکار فرماندے نے بیٹی فاطمہ اے کون ہے آکھیا بابا کوئی تین دیاڑے ہو گئے دروازہ کھڑکاندا میں پوچھ دے میں نبی پاک دا حال پوچھنے آیا وا میرے نبی فرماندے نے فاطمہ تھیے انو یان دے انو اندر یان دے انہیں کدے دروازیاں تیان کے اجازتہ نہیں لیاں کدے پوچھیا کوئی نہیں آکھیاں بابا کان ہے نتیے آوے نتیے جیڑا کاری اجاڑ دیندہ وے جیڑا کاری اجاڑ دیندہ وے بستیاں دیاں بستیاں تباہ کر دیندہ وے پتر یتیم کر دیندہ وے پیوان دا سایہ چک لیندہ وے نوجوانوں توجہ کرے آجے میرے نبی دے جسم دے نال سیدہ زہرا پاک لپٹ گئیاں تے رو کے اندیاں بابا اے ساڑھے بیڑے کی لینے آیا میں میرے نبی فرما دینے تیئے اے محمد نو لینے آیا میں میرے جاون دا بیلا ہو گیا میں نی بیٹی فاطمہ میں جاون لگا نوجوانوں سیدہ زہرا پاک اپنے بابے نہ لپٹ کے رون دیاں نے میاں دا فرما دینے دنیا ڈاٹی وے اسیاں مانے تے ڈر دے یوف نہیں کر دے تر گئے یاری اور بھی چھوٹا پاکے ان چاہیے کہنے پاسے نوجوانوں توجہ کرے جڑے ویلے اندر آگئے میرے نبی نو سلام پیش کیتا آکھیا کملی والے آؤ اسرائیل کہتا کملی والے آؤ رب سلام پیش داوے نالے رب کہتا کملی والے تمہارا کی حال ہے تمہارا کی گال ہے سنو نوجوانوں توجہ کرے آجے آکھیا کملی والے آؤ رب نالے آندہ پہ آوے سونے آجے تسی آکھو اسی عمر لمبی کر دینے آؤ میرے نبی نے آکھیا نانا میں رب دے نال ملاقات کرنی ہے سنا نوجوانوں توجہ کرے آجے رب نے آکھیا مائیا پھر دکھی کیا میں میرے نبی دی آنکھاں دے وچی آزان سرکار رو کے اندر مینوں اپنے امتیاں دی فکر اس امت دی فکر اج میں اپنی امت دے اندر انہاں تے عذاب نہیں اوندے پے مینوں فکر لگی جے میں قبر دے وچ تر گیا کدھر انہاں دیاں شکلاں نہ بدل جان انہاں گناہ کرنے نے کتے پتھراں دی بارش نہ آ جاویں مینوں اپنی امت دی فکر لگی ہے اپنے غلاماں دی فکر لگی ہوئی ہے پروردگار نے آکھیا سونیا دکھی نہیں گونا میں وعدہ کرنا تیرا جیڑا بھی امتی ہوئے گا اپنے مرن تو پہلے 1 سال او بندہ توبہ
کر لوے او دی زندگی دے گناہ معاف کر دیواں گا۔ میرے نبی فرماتے نے یا اللہ کنوں پتہ میں سال زندہ رہنا کہ نہیں رہنا، سودا سستا کر دے۔ نوجوان اور راوی لکھا داوے پروردگار نے آکھیا سونیا ایک سال نہیں مرن تو پہلے ایک مہینہ جڑا بھی تہاڈا امتی جڑا بھی توبہ کرے گا میں زندگی دے گناہ معاف کر دیواں گا۔ آکھیا نا نا، آکھیا جے مہینہ کوئی نہیں، آکھیا ایک ہفتہ پہلے، آکھیا نا نا اگر ہفتہ بھی نہیں ایک دیاڑا پہلے اپنے گناہاں دی معافی منگ لوے اور توبہ کر لوے میں معاف کر دیواں گا۔ میرے نبی فرماندے نے آکھیا یا اللہ سودا سستا کر دے۔ اللہ نے آکھیا مرن تو پہلے ایک کڑی او بندہ توبہ کر لوے میں انہوں بھی معاف کر دیواں گا۔ میرے نبی فرماندے نے نا نا، اللہ نے آکھیا روح نکلتی ہووے روح نکلتی ہووے او بندہ تڑپ جاوے ڈر جاوے اپنے دل دے اندر شرمندہ ہو جاوے، رب کہندا میں معاف کر دے گا۔ میرے ملت دے نوجوانوں، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دا جس وقت بھی سال مبارک ہویا نا صحابہ دی حالت ہی ہو گئی کوئی ادھر جا رہا کوئی ادھر جا رہا۔ جن راوان دے وچ محمد روز آندے جاندے سن تے اوتھے کھلو کے انتظار ہوندے نے۔ باپ تر جائے نا تے بندہ ہفتے چ ایک چکر لاندا جنوں چوکھا پیار ہوئے بغیر نہ تے باپ تر جے پتر تر جے کوئی پوچھدا بھی نہیں مگر دعا بھی نہیں منگدے۔ میرے کریم آقا دا وصال ہویا تے سیدنا صدیق اکبر سارا دن انہاں گلیاں دے وچ کھڑے رہندے جتوں حضور گزردے۔ ایک بار ہاتھ چوک کے بولو سبحان اللہ، تاکہ صدیق اکبر دی روح خوش ہو جائے، اچھا بولو سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جنہ راما تو گزرن انہ راما چا سیدنا صدیق اکبر کھڑے نے۔ 2 سال غالباً آپ نبی پاک دے وصال تو بعد روندے رہے، اکھا چاہ سنے اتنی محبت میرے نبی دے نال۔ تے کار والے نے پوچھنا کتھوں آئے ہو تو رو کے کہندے نے میں انہاں راواں دے وچوں آیا جنہاں راواں دے وچوں محمد گزردے سن۔ کھورے محمد ادھروں آ جان کھورے ادھروں آ جان۔ نوجوانوں ایویں نہیں کسی نے آکھیا، میاں صاحب فرماندے نے محبت نہ بولو سبحان اللہ۔ میاں صاحب فرماندے نے لگیاں والے چپ نہیں کری دے، لگیاں والے وہ چپ نہیں کری دے دئیے لکھی دل سے تر گئے یاری بچھوڑا پا کے ان جائیے کہنے پاسے۔ سیدنا صدیق اکبر سارا دن روندے نے، آپ بھی بیمار ہو گئے، جنوں عشق لگے انہوں پوچھو یہ دی دوائی کی ہے۔ نوجوانوں محمد دا مکھ نہیں ویکھیا، صدیق سارا دن انہاں راواں تے کھڑے رہندے نے جنہاں راواں دے وچوں محمد آندے نے۔ سیدنا صدیق اکبر انج تے بیمار ہو گئے، گھر والیاں نے حکیم نو بلایا، حکیم نے صدیق دی نبض چیک کیتی، جدوں نبض چیک کیتی ہے انہیں آکھیا بیماری
کوئی نہیں. گھر والے کہندے نے جی بیماری کوئی نہیں. پھر بیمار کیا نا؟ حکیم بڑا سیانا سی اور بول کے اندام ہے انہاں نو مرض کوئی نہیں. انہاں نو عشق دی بیماری ہے. انہاں نو انج لگدا ہے جی میں کسے دے نالوں بچھڑے نے. جدے نالوں بچھڑے نے او دے نال ملا دیواں آپ ہی ٹھیک آ جان گے. گھر والے ٹاواں مار کے روندے نے. سیدنا صدیق اکبر دیاں چیخاں نکل گئیاں. تر کہنے او دلی تار دلاں دے تے بطنا چکی محرام اجڑی بستی اور نظریاں وے کنڈ دتی جد یاراں. حضرت عمر فاروق نو پتہ لگیا میرا بیلی صدیق بیمار ہے. دن بھی روندا راتی بھی روندا وے. عمر فاروق پتہ لین واسطے آئے. گھر دے اندر آئے نا. دروازے تے دستک دیتی. پوچھیا کون؟ آکھیا میں عمر آیا وا. اندر جڑے ویلے گئے نے آپ دے مکان دی چھت جڑی ہے صدیق اکبر دی ساری کالی ہوئی ہے. پوچھیا تواڈے مکان نو اگ لگی سی؟ آکھیا اگ نہیں سی لگی. صدیق ہوکے انج دے لیندا وے. اے دے ہوکیاں دی وجہ دے نال مکان دی چھت جڑی ہے نوجوانوں اے ساری کالی ہو گئی ہے. میاں صاحب فرماندے نے ہنچو کھانے اوے ہوکے گاواں تے دے گیا یاری سگتا مڑ لی آیا پھر محمدی بیت گیا بری ساتا. سیدنا صدیق اکبر ایک دیاڑے آپ کی روندیاں روندیاں اکھ لگ گئی. جدو اکھ لگی ہے میرے نبی دی دید آ گئی. سرکار خواب دے اندر آ گئے. میرے نبی فرما دینا صدیق تیرا ملن نو جی نہیں کردا. تیرا ملن نو جی نہیں کردا. سیدنا صدیق اکبر نے ہاتھ جوڑے تے جوڑ کے اندر کملی والے میں کیڑا کیڑا دکھ بیان کرنا. تے اندر سناوا کی میں درداں دی کہانی او یار سوال اللہ پڑھیا سناوا کی میں درداں دی کہانی یار رسول اللہ سناوا کی میں درداں دی کہانی یار رسول اللہ سناوا کی میں درداں دی کہانی یار رسول اللہ. خدا دیوا ستے کچھ مہربانی یار. سیدنا صدیق اکبر فرماتے ہیں کملی والے میرا بڑا دل کرتا میں ملن لو. میرے نبی فرمایا صدیق چل پھر تیاری کر لے ملاقات دا ویلا آ گیا. سیدنا صدیق اکبر دیاں اکھیاں کھل گئیاں. نوجوانوں جدوں اکھاں کھلیاں نے ادھر ویندے نے سامنے ویندے نے سجے کھبے ویندے نے کملی والے نظر ہی نہیں آ رہے. نوجوانوں گھر والے کھڑے نے. صدیق اکبر دیاں چیخاں نکل گئیاں تے رو کے آندے نے سپنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں اے باواں
سیدنا صدیق اکبر تے جڑے ویلے آخری ویلا آیا سنیا جے نوجوانوں توجہ کرے آ جے آخری ویلا آیا وے آکھیا ذرا علی نو بلایا جے علی نو بلایا جے دنیا گلاں کردی ہے علی اہل بیت تے صحابہ دی دشمنی سی او چلے ہو گئے خدا دی قسم ہے یاد رکھیا جے کوئی دشمنی نہیں سی اے دشمنیاں لوکاں نے اج پالیاں نے پھر یاد رکھیا جے اپنے ویو لین دے چکراں دے اندر دولت دی وجہ دے نال پیسہ کماون دی وجہ دے نال غلط روایتاں پیش کیتیاں جاندیاں نے یاد رکھیا جے جنہاں دا کوئی بھی تعلق نہیں آؤ نوجوانوں میں دسنا چاہنا وا سیدنا صدیق اکبر فرماندے نے میرا بیلی علی کتھے وے آکھیا علی نو بلاؤ جڑے ویلے علی آ گئے میرے والا ویکھیا جائے نوجوانوں توجہ کرے آ جائے علامہ جامی شواہد النبوت دے اندر لکھ دینے علی دا ہاتھ صدیق نے پکڑے پکڑ کے صدیق علی دے ہتھاں ول ویکھی جا رہے ہیں تے آندے یار صدیق اے او ہاتھ ہے جنہ ہتھاں نے مصطفیٰ نو غسل دتا وے آکھیا انہاں ہتھاں دے نال مینوں بھی غسل دینا آئی نوجوانوں توجہ کرے آ جائے علی دیاں اکھاں دے وچ سونے تے یار جاندا ہوے او یاراں نو پوچھو جی تو یار جاندے نے سیدنا صدیق اکبر فرماندے نے یار علی جدوں میں دنیا تو تر جاواں میرا جنازہ پڑ گئے میری چار پائی چک گئے نبی دے روزے دے پار رکھیا جائے تے جا کے آکھیا جائے کملی والے آؤ تمہارے بچپن دا یار آیا میں تمہاری جوانی دا یار آیا میں تمہارے بوڑھے پہ دا یار آیا میں تمہاری کار دا یار آیا میں بازار دا یار آیا میں جے نبی پاک کے روزے دا بوا کھل جائے مینوں نبی پاک دے پہلو وچ دفن کر دے ہو جے نہ کھلے جنت البقیع دے وچ جگہ بڑی ہے مینوں اوتھے دفن کر دے آ جائے نوجوانوں صدیق اکبر جڑے ویلے انج کر کے آپ کی روح پرواز کر گئی خدا دی قسم او صدیق نبی عرشاں تے پتر جاوے اوتھے ہی صدیق دیاں آوازاں آوندیاں نے نوجوانوں تھلے نبی ہوے نبی کاریان نبی باریان صدیق نال نال نوجوانوں صدیق دا جنازہ پڑھیا گیا حضرت عمر نے جڑے ویلے غالباً جنازہ پڑھایا نکل کے جڑے ویلے چار پائی چکی ہے موڈیاں دے اوتے رکھی ہے نوجوانوں نبی دے روزے دے سامنے رکھ دیتی علی بول کے آندے نے کملی والے تمہارے بچپن دا یار آیا جائے تمہاری جوانی دا یار آیا جائے تمہارے بڑے پہ دا یار آیا جائے نوجوانوں راوی لکھدا وے انج کر کے اندروں آواز آئی ہے لے آؤ یار نو یار دی چولی دے وچ پا لیاؤ یار نو یار دی چولی دے وچ پا دے وہ جعفر صادق غالباً آپ دے کلو کسے پوچھیا جی صدیق اکبر دی شان کی ہے آپ فرما دے جن نئی سمجھ لگ دی تے پھر جاؤ نبی دے روزے وچ ویکھ لو نئی سمجھ لگ دی تے جاؤ پھر ویکھو دوویں ستے نے نبی دے نال 70,000 فرشتہ سویرے ہوندا ہے 70,000 شامی نبی تے درود بھی تے سلام بھی تے جڑے نال جفا پا کے ستے نے انہاں تے سلامی نہیں ہوندی ہوے گی پھر مینوں کہنا پے گا جو حیات نبی دے ہن منکر دسو روزے وچوں کیڑا بولیا
پھر بوا کنے کھولیا جو حیات نبی دے این منکر دسو روزے بچوں کیڑا بولیا سی جے کر کملی والا نہیں زندہ پھر بوا کنے کھولیا سی محمد دے پہلو وچ صدیق نے تے صدیق دے نال عمر میرے نبی نے فرمایا کہ دیاڑے اینج کر کے نا صدیق اکبر دے بازو تو پکڑیا تے دوجے دے نال عمر نو پکڑیا حضور نے اینج کر کے ہاتھ بلند کیتے سرکار فرماندے نے ویکھ لو جی میں ایتھے نال قبر دے وچ بھی نال ہوواں گے حشر دے وچ بھی نال ہی ہوواں گے نوجوانوں 22 جمادی الثانی سیدنا صدیق اکبر دا یوم وصال 63 سال دی آپ دی عمر نبی دی عمر کتنی ہے دیکھو کیسا نبی دی عمر بھی 63 سال ہے صدیق دی عمر بھی 63 سال ایک جگہ میں پڑھن دے دیاڑا بھی پیر دا عباس نے منگل دا گل لکھے آوے ایسی مشاہبت میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال میں میرا ایک پیغام ہے یاد رکھنا میرے دوستو زندگی دے اندر کدے بھی کسی دے پیچھے لگ کے نبی دے صحاب دے بارے کدے بھی غلط گفتگو نہ کرے خدا دی قسم اس حادثہ دنیا قبر حشر سب کچھ ختم ہو جائے گا کیونکہ میرے نبی نے فرمایا صحابی کن نجوم میرے صحابہ ستاریاں دی مانت نے جنہ دی اقتدا کی تھی فلا پا جان گے سیدنا صدیق اکبر ساری زندگی مصطفیٰ دے نال گزاری ساری زندگی سب کچھ لے آکے سلام قبول کیتا ہے تے محمد دے قدمہ دے بچ رکھ دیتا ہے جے ہجرت دی رات تے صدیق نالے صدیق اکبر کیڑا کیڑا کام نہیں کیتا نوجوانوں کی دی خاطر حضور دی خاطر مارا بھی کھا دیاں حضور دی خاطر مال بھی قربان کیتے بچے بھی قربان کیتے صحابہ نے قربانیاں دیتیاں میرے دوستو یاد رکھنا آج کل دے وائزین اور لوگاں دے پچھے لگ کے کدے بھی کسی صحابی دے بارے غلط کومنٹس نہ کرے جی یہ لکھے جان کے مالک دیکھتا پیا بھی ہر چیز نو اسی تے یاد رکھیا جی اسی اہل بیت نال بھی محبت کرنے والے ہیں تے صحابہ دے نال بھی محبت کرنے والے ہیں آخر کنارہ مارنا سارے نے ہے کسی دی ہمت کوٹ کنارہ مارے صدیق اکبر ہاں جی نہیں مارنا کوئی بندہ اٹھ کوئی بندہ آج میں نہیں بولنا ہی بولے ہاتھ چک اٹھ کے درہ اٹھ کے درہ سارے ہاتھ چکے نہ رہا بار والے بھی ابو بکر ابو بکر علی علی حق چاریہ حق چاریہ اللہ سلامت رکھے نعرہ تحقیق حق چاریہ ساڑھا اے عقیدہ وے دعا کہ اللہ کریم سانو صدیق اکبر نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ